میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا من بنا للہ مسجدن، اوے مسجدہ بنان والے خوش نصیبو، اللہ توڑیاں اس خوش شاقیشانو اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ فرمایا جیڑا بندہ اللہ دا گھر بنا لے، اللہ دا گھر بنان والا، میرے پیغمبر دی حدیث سننا، فرمایا من بنا للہ مسجدن بن اللہ لہ مثلہ فی الجنہ، فرمایا جیڑا بندہ دنیا دے اندر اللہ رب العالمین دا گھر بنائے گا، اوے دنیا دے پیسے کٹھے کر کے گھر بنانا، مسجد دیاں بنیاداں اٹھانا، رب دا گھر بنا دینا، اللہ سونے اس بندے نو کی ملے گا؟ فرمایا مثلہ فی الجنہ، اے دی مثل اندر اے دا گھر جنت دے اندر بنا دیتا جائے گا۔ اس واسطے کہنا دے لوگو، اوے دنیا دے چند ٹکیاں دی کی اہمیت ہے، اے دنیا دے پیسے دی کی اہمیت ہے، اگر پیسہ لگا کر کے اسی اللہ دے گھر نو بنا دئیے، اللہ دا گھر تعمیر کر دئیے، لوگ نماز پڑھن گے اوے ثواب تینوں ملے گا، لوگ عبادت کرن گے ثواب تینوں ملے گا، لوگ قرآن دیاں تلاوتاں کرن گے، لوگ اتھے آ کر کے بیٹھ کر کے اعتکاف کرن گے، لوگ رب دے سامنے جھکن گے، رب تینوں ثواب عطا کرے گا۔ اور ایک کلا ثواب ہی نہیں، میرے پیغمبر نے فرمایا ہے مثلہ فی الجنہ، اے دی مثل اللہ اس بندے دا گھر اپنی جنت دے اندر بنا دین گے۔ دنیا اندر اللہ دا گھر بنایا ہے، اوے دنیا اندر رب دا گھر بنان والا، فرمایا مثلہ فی الجنہ، اے دی مثل اندر اللہ رب العالمین اپنی جنت دے اندر اس بندے دا گھر بنا دین گے۔ کیڑا بندہ ہے اوے جڑا دنیا دے اندر اللہ دے گھراں نو آباد کرن والا، رب دے گھراں دے نال اپنا تعلق بنان والا، رب دے گھراں نو آباد کرن والا بنان والا، اے دی مثل اندر اوے سانو جنت اندر گھر مل جائے، جنت دے اندر ایک مقام مل جائے، اللہ دی قسم ہے جنت دے اندر ایک کھڑے ہون دی بھی جگہ مل جائے، او دی بھی بڑی اہمیت ہے، او دی بھی بڑی فضیلت ہے۔ تے جنہ لوگاں نو محلہ عطا کیتے جان گے، اوے جنہ لوگاں نو بلڈنگاں عطا کیتیاں جان گیاں، اوے جنہ لوگاں نو بڑیاں بڑیاں بلڈنگاں عطا کیتیاں جان گیاں، کتے رب کوٹھیاں دتی جا رہے ہون گے، کتے رب بنگلے عطا کیتے جان گے، کتے رب بڑیاں بڑیاں عمارتاں نامے کر دین گے۔ ایک کیڑے لوگ ہون گے جنہاں نے دنیا دے اندر اللہ رب العالمین دے گھراں نو بنایا، دنیا دے اندر رب دے گھراں نو بنا دے رہے، اور پھر فرمایا جس بندے نے ایک اٹ بھی لگا لئی قیامت تک او دے واسطے صدقہ جاریہ اونوں ثواب ملدا رہے گا۔ ایک اور حدیث مبارکہ دے اندر میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جس بندے نے ایک چڑیا دے گھونسلے جتنی مسجد بنائی ہے، چڑیا دا گھونسلہ، یہ چڑیا دا گھونسلے تو مراد ہے کہ 2-3 بندیاں جتنی مسجد بنا دیتی ہیں، 2-3 بندے اس مسجد اندر نماز پڑھ رہے ہیں، ثواب انہوں مل رہا ہے۔ فرمایا اے دے بدلے اندر بھی اللہ اس بندے دا گھر جنت اندر بنا دین گے، 2-3 بندیاں دی پڑھن دی جگہ۔ تے او کڈے خوش نصیب لوگ ہیں جڑیاں بڑیاں بڑیاں مسجداں بنان والے، او کڈے خوش نصیب لوگ ہیں جڑے بڑیاں بڑیاں بلڈنگاں دے اندر مسجداں نو بنان والے۔ کائنات دے لوگو انہاں نو تے اللہ رب العالمین اپنی مرضی دے مطابق محلہ عطا کرن گے۔ اس واسطے کہنا دے لوگو مسجد دے اندر ایک اٹ بھی لگا دیو، انہوں بھی عام نہ سمجھو، بلکہ قیامت لگے اے اس بندے واسطے صدقہ جاریہ ہوئے گا جیڑا بندہ ایک اٹ بھی لگا دے گا۔ اس واسطے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام بیان فرما رہے ہیں، ادھر نا حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینا مسجدہ سی کم کر رہے سا، جدو مسجدیاں دیواراں سی کھڑیاں کر رہے سا، میرے پیغمبر بھی خود مسجدیاں دیواراں کھڑیاں کروا رہے سن، تے میرے پیغمبر نے فرمایا الا ان العیش عیش الاخرہ، اوے کہنا دے لوگو اے دنیا دا چند دناں دا دنیا دا میلہ، دنیا دی زندگی چند دناں دی زندگی ہے، الا ان العیش عیش الاخرہ، اے دنیا دا چند دناں دا رونق تے میلہ، اصل جیڑی زندگی ہے جدو جنتی جنت دے اندر چلے جان گے، جدو جنتیاں نو اللہ جنتاں عطا کر دین گے، جدو جنت دے اندر جان گے اصل زندگی اتھے شروع ہوئے گی، جدو جنتی جنت دے اندر چلے جان گے۔ نال میرے پیغمبر مسجد دا کم کیتی جا رہے ہیں، مسجدیاں بنیاداں کھڑیاں کیتی جا رہے ہیں، نال یہ زبان تو کہہ رہے ہیں
اوے لوگو سانو بھی پیغام دے رہے ہیں کائنات دے لوگو جتنی زندگی بھی گزار لے آجے لیکن ایک وقت آئے گا دنیا چھوڑ کر کے چلے جانا ہے لیکن بہترین عیش والی زندگی بہترین مقام والی زندگی وہ زندگی ملے گی جدو جنتی لوگ اللہ دی جنت دے اندر چلے جان گے اصل زندگی وہ ہے اوے دنیا اندر ایسے کم کر جاؤ کہ مرن تو بعد اللہ ایسا مقام عطا کر دے اوے پھر میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ایک بندے نے مسجد بنایا ہے پھر مسجد کے اندر بیٹھ کر کے اے اللہ دا ذکر کر دائے اللہ دا ذکر کرنے والا پہلے مسجد بنائیے مسجد کے اندر پھر اللہ رب العالمین دا کر کے ذکر کر دائے کائنات دے لوگو اوے نمازیو اللہ توڑیاں نمازاں پڑھنیاں اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے نوجوانو اللہ توڑیاں جوانیاں دے اندر برکتاں عطا فرمائے میرے پیغمبر نے فرمایا ہے فرمایا جیڑا بندہ مسجد دے اندر بیٹھ کر کے ذکر و ذکر کر دائے اے جمعہ پڑھنے واسطے آیا نماز واسطے آیا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے جنی دیر تلک کے بندہ مسجد دے اندر رہے گا نماز دی حالت دے اندر رہے گا جنی دیر تلک کے بندہ اس جگہ ہوتے بیٹھیا رہے گا دین والی مجلس اندر بیٹھیا رہے گا میرے پیغمبر نے فرمایا ہے پھر اللہ دے فرشتے اس مجلس نو اپنے پراں دے نال گھیر لیندے نے اے کیڑی مجلس ہے اللہ دا ذکر کرن والی مجلس ہے اے کیڑی مجلس ہے اللہ دے قرآن نو سنن والی مجلس ہے اے کیڑی مجلس ہے پیغمبر دے فرمان نو سنن والی مجلس ہے میرے پیغمبر نے فرمایا ہے اس مجلس نو اللہ دے فرشتے گھیر لیندے نے پھر جدو تک کہ لوگ جاندے نہیں جنی دیر تلک جمعہ یا پروگرام ختم نہیں ہوندا انی دیر تلک اللہ دے فرشتے اس مجلس نو گھیر کر کے رکھ دینے پھر دعا کر دینے اللہم اغفر لہو اللہ انہوں معاف فرما دے اللہ دے فرشتے دعا کرے حالانکہ بندہ اپنی نماز پڑھنے واسطے بیٹھے ہے اپنا جمعہ ادا کرنے واسطے بیٹھے ہے اے دے جناب بدلے اندر اللہ دے فرشتے دعا کیتی جا رہے ہیں اللہم اغفر لہو اللہ دے گناہاں نو معاف فرما اللہ دے ہوتے رحم فرما اور دوسری حدیث مبارکہ دے اندر میرے پیغمبر علیہ السلام نے فرمایا